نقصہ بنتی ہے بھی مکمل نہیں ہوئی، موت دا بلاوا آ گئی ہے، میری ایک گل من لے، میں اس شیشے دے کمرے چ لاٹھی دی ٹیک لا کے کھڑا ہوا تے میری اکھاں کھلیاں رہن دیں تے میری روح قبض کر کے چلا جائیں۔ فرشتے نے اس طرح ہی کیتا۔ نبی سلیمان اس جڑا شیشے دا کمرہ بنوایا سی نا، وہ دے وچ کھڑے ہو گئے، لاٹھی دے ٹیک لائی، کھلوتیاں کھلوتیاں دی روح پرواز ہو گئی، اکھاں کھلیاں نے۔ نبی سلیمان دے جنہاں نو پتہ لگا ہی نہیں، یہ تھے بابے دے جن سارا کچھ ہی نہیں جان دے، بول دے نہیں، اے بابے کو جن نے وہ دس دن نے توید کتھے نپے نے تے کروائے کنے نے، اے تیرے وڈے پرا دے وڈی بھابی نے کرانی، وہ گھر ڈانگو ڈانگی ہوئے نے۔ اور نبی سلیمان دے جنہاں نو پتہ نہیں لگا تے بابے دے جنہاں نو کیویں پتہ لگ گیا بھائی؟ وہ بول دے نہیں، یہ نبی سلیمان دے جنہاں نالوں بابے دے جن تگڑے نے، وہ بولو دے صحیح، قرآن کہہ رہے ہیں نا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اعلان کر کے کہہ دیو نا، جدو نبی سلیمان علیہ السلام نو موت دا پیغام آیا، فرمایا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَلَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ۔ نبی سلیمان کھڑے نے، جن کام کر رہے نے تڑا تڑ، تے قرآن آندا ہے جدو لاٹھی نو کون لگا او دی طاقت ختم ہو گئی، نبی سلیمان ڈگ پہ، جن نس گئے۔ اللہ یعلمون الغیب، اگر انہاں جنہاں نو علم غیب ہوندا، کنہاں نو؟ او بولو تے صحیح، کنہاں نو؟